رہا میں چند ایک احادیث جناب دی سماعتاں دے حوالے کراں گا تے تھانوں ایک گل دے وچوں ایک گل ملے گی کہ میرا تو سب کچھ میرا نبی ہے۔ ایک چھوٹے جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ننے سے ابی نے انہاں دا نام ہے طلحہ بن برا۔ طلحہ بن برا جدو نبی اکرم صلی اللہ علیہ وسلم مکہ چھوڑ کے مدینے تشریف لے آئے، چھوٹے چھوٹے بچیاں دے وچ اے وی کھیل دے سن، چونکہ بچے سن مگر مسلم نہیں سن، مسلم بچیاں دے درمیان اینا بھی کھیل نہ کرنا۔ تے جدو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے گزرنا انہا بچیاں دے کولو، انہا بچیاں نے حضور صلی اللہ علیہ وسلم دی دست بوسی کرنی، اے بے شک غیر مسلم ہے، انہیں بھی ویکھا دیکھی نبی پاک دی دست بوسی کرنی، حضور دے ہتھاں چمنا اور حضور صلی اللہ علیہ وسلم دے قدماں نو چمنا وَيُقَبِّلُ قَدَمَهُ، حضور دے قدماں نو بھی بوسے دینے کرنے اس چھوٹے جے بچے نے۔ ایک دن نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے انہوں بلا لیا، حضور نے فرمایا اے غلام یعنی اے چھوٹے بچے تو کیوں میرے پیروں نو چمنا ہے، تو کیوں انہا پیار کرنا ہے، تو کیوں انہی عقیدتہ دے اظہار کرنا ہے، تو مسلمان بھی نہیں، کلمہ بھی تو نہیں پڑھے، باوجود اس دے بچیاں دے نال رڑ کے تو میرے ہاتھ پہ چمنا ہے اور پھر تو خصوصی طور تے میرے قدمہ نو بوسے دینا ہے۔ آخر وجہ اس ننے حضور دے عاشق نے جڑا جواب دیتا ہے اس سنن آڑے اکھن لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی مینوں قدمہ تو روک دیو پے، اگر جناب نے مینوں اپنی محبت وچ امتحان لینا چاہتے ہو کہ میں واقعی تواڈے نال دلی طور تے محبت رکھنا کہ نہیں، مرنی بما شئتا لا اعصی لک امرن، جناب والا آپ مینوں کوئی حکم کر کے ویکھو تے صحیح، کوئی مینوں آرڈر میرے ذمہ لگاؤ، جے میں آرڈر پورا نہ کیتا تے سمجھنا کہ میں ایویں اتوں ہی محبت پہ کرنا، تے جے میں آرڈر جناب دا حکم پورا کر لیا تے پھر سمجھنا میں اتوں نہیں، میں دلوں اور سینے دے وچوں محبت کرنا۔ صحابہ فرماتے ہیں کہ فدائے کا رسول اللہ، میرے نبی اس بچے دی اس گل نو سن کے مسکران لگ پے، مسکرا کے میرے آقا نے فرمایا اچھا جے اسی تینوں پھر کوئی کام آکھیے تے کریں گا، عرض کی تھی یا رسول اللہ کیوں نہیں، تسی حکم کرو میں بجا لاواں گا، تسی گل کرو۔ میرے آقا نے فرمایا اذهب فاقتل اباک، جا پھر میں تینوں حکم دینا اپنے باپ نو قتل کر کے آ، اپنے باپ نو قتل کر کے آ۔ صحابہ فرماتے ہیں فخرج مفلجا لیفعل ذلك، طلحہ بن برا چھوٹا جے بچے جویں حضور نے فرمایا جا اپنے پیو نو اپنے باپ نو قتل کر کے آ، فوراً پچھلے قدماں دی طرح واپس دوڑیا تاکہ اپنے باپ دا سر قلم کر کے حضور دے قدماں وچ لے کے رکھے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے او دے پیچھے ایک صحابی نو دوڑایا، حضور نے فرمایا چھوٹے بچے واپس آ جا، اچھی سبحان اللہ۔ میرے کریم آقا امام الانبیاء نے فرمایا میرے غلام واپس آ جا، عرض کر دینے سونیا
تے تساں مینوں میرے والد دے بارے آکھے سونیا اگر تسی مینوں میرے بارے بھی آکھو میں اپنی جان بھی ہتھیلی دے رکھ کے جناب دیاں قدماں وچ پیش کر دیواں کرو تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کرو کیا سے بھی نہیں جی برا دو جگہ سے بھی نہیں مل کے سارے پڑھو دو جگہ سے بھی نہیں جی برا کرو کیا واسطے پڑھ لو بالغ اولا بکمال ہی بالغ اولا اللہ تانوں بڑا ذوق دیتا ہے اللہ تواڈے ذوق نو سلامت رکھے راضی کر چھڑیا جے بالغ اولا کشف تجابے جمال ہی حسن جمیع خصال ہی صلو علیہ وآلہ صلو میرے آقا نے فرمایا انی لم ابعث بخطیات الرحم میرے آقا نے فرمایا میرے ننھے غلام میرے ننھے عاشق میں لوگاں دیاں رشتہ داریاں توڑن نہیں آیا او توڑن والے لوگی اور نے میں محمد تے ٹوٹیاں نو جوڑن واسطے آیا ایک صحابی حضرت جناب طلحہ دے ہتھاں نو چومن لگے پے حضرت طلحہ دے ہتھاں نو چوم کے آکھن لگے میں تیرے عشق تو صدقے میں تیری نبی دے نال مودت تو صدقے آقا دے نال محبت تو صدقے آخر تو اپنے باپ نو مانن تے تول گیا او تینو کی بن گیا تینو اپنے باپ دی محبت یاد نہ رہی اس نے بنا سوار کے نبی دے بڑے سے آبی نو آکھیا مینو تے سارا کچھ میرے نبی نے میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ مل کے پڑھو میرا تو سب کچھ میرا نبی ہے اساس قلب و جاں وہی ہے میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ سارے گج کے بولو میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ حدیث پاک کے اندر آتا ہے کہ پھر ننھا حضور دا صحابی بیمار ہو گیا حضور صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تے ویکھیا کہ وہ بالکل مرن دے قریب ہے اور حضور صلی اللہ علیہ وسلم دے سامنے او دا انتقال ہو گیا میرے آقا نے فرمایا اے میرے صحابہ انہوں اٹھا لو اجلو جلدی کرو اے توڑا مسلمان بھائی ہے اے دا
جنازہ کوئی اور نہیں پڑھاوے گا، اے دا جنازہ سارے نبیوں دا امام پڑھاوے گا، سارے نبیوں دا امام پڑھاوے گا۔ اور میرے آقا نے نماز جنازہ پڑھا کے، میرے آقا نے دفنوا کے اوہدی قبر تے کھلو کے جدو دعا کی تھی، انہوں نے سیابی برا بے نازب سانو بھی درس دے دی آنگے، نالے اپنے مقدران تے ناز بھی کر دے آنگے، آدھے آنگے نبی دے غلام دنیا دے چکرہ وچ پھنس نہ جانا، اپنے آقا نال محبت کر لو۔ او نبی دے نال محبت ایسی چیز ہے جیڑا نبی دے نال لاندا ہے، نبی کلیاں نہیں چھڑدا ہے، نبی او دے نال توڑ نہیں کھاندا ہے۔ ہن قبر دے وچ او فخر بھی کردا ہوے گا، بوٹے گجراتی دی بولی دی اندر آندا ہوے گا، اساں سنیا یار دے دیش اندر ڈاڈیاں مشکلاں منزلاں پاریاں نی، ایک کوٹھڑی ملنیاں رہن بدلے، جنہوں نہ کوئی ہوئے تے باریاں نی، جدوں خزان شمن وچ وال کھولے، پنچھی اڑ گئے مارے اڈاریاں نی، جیڑے نین تک دے سان دنے راتی، آج اونا بھی باریاں ماریاں نی، جیڑے کہیں دے سن مرا گے نال تیرے، جیڑے کہیں دے سن مرا گے۔ اللہ تواڈے ذوق نو سلامت رکھے، کدی بھی تواڈے ذوق نو نظر نہ لگے، مل کے انجی پڑھو، جیڑے کہیں دے سن مران گے، مران گے نال تیرے ہیں، جیڑے کہیں دے سن مران گے، مران گے نال تیرے ہیں، جیڑے کہیں دے سن مران گے نال تیرے، تیرے آج اونا بھی بازیاں ہاریاں نی، محمد بوٹیا جھوٹا یہ جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں نی، سارے مل کے اپنے عقیدے دا اظہار کرو، محمد بوٹیا جھوٹائی اے جگ سارا، محمد بوٹیا جھوٹائی۔ پرویز میاں اونچی بول، محمد بوٹا بھی انصاری دے تسی بھی انصاری، محمد بوٹیا جھوٹائی اے جگ سارا، کملی والے دیاں سچیاں ایسے اب بھی سانو درس دے کے گئے نے، میرا تو سب کچھ
اونچی بولو ببانگے دہل میرا تو سب کچھ میرا نبی ہے میرا نبی ہے کئی ملہ جڑے نا وہ ایو جیاں تقریراں کرن تو بڑے ڈر دے نا انہوں نے میں آنا بھئی اخی ایسی بھی نبی پاک دیاں پر اسی تے نہیں نبی پاک دا ایڈا نہ لیندے جنہ تسی لیندے ہو میں کہ صرف روڑا انہاں کو ہے تسی تواڈے متعلق اے گل ہے تے ساڈے متعلق اے گل ہے ساڈے متعلق اے وے ساڈا ہر ایک بندے دا اعلان اے وے کہ میرا تو سب کچھ میرا تو اے سب کچھ تے زور پاؤں ذرا میرا تو سب کچھ میرا نبی ہے تیرا سب کچھ نہیں تیرا کچھ نبی ہے ساڈا کچھ نہیں ساڈا سب کچھ مصطفیٰ دی ذات اے فرق صرف آئی حضرات گرامی قدر اچھا قبر دی گل چل پئی ہے حدیث پاک ایک اور میں پیش کراں تے او بھی حضرت فاروق اعظم دے حوالے دینا حضرت جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا یا رسول اللہ اے قبر دے وچ کیویں دے حالات و واقعات کیویں دے معاملات بنن گے نبی پاک نے ساریاں گلاں دسیاں جدوں حضور نے ساریاں گلاں دسیاں بھی انج ہوے گا اونج ہوے گا یہ ہوے گا وہ ہوے گا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہن فاروق اعظم نے سوال کیتا حضور نے فرمایا یا عمر کیفا بیکا اذا انت مت اے عمر جدو تینوں موت آوے تو اس ویلے کی محسوس کریں گا کی محسوس کریں گا جدو تینوں موت آوے گی یا رسول اللہ کی مطلب فرمایا فانطلق بک قومک فقاسوا لك ثلاثه ازرع في زراع وشبر جدو تینوں موت آ جائے گی تیرے گھر والے تینوں اس موت والی جگہ تو اٹھا کے گھر لے جان گے تے تینوں تین کپڑیاں دے وچ او پھر دفنان گے کفن دین گے غسلو کا کفنو کا حنتو کا او تینوں غسل دین گے تینوں کفن دین گے تین پھر حنوت کرن گے خوشبو وغیرہ لگا کے تے پھر تیری احتملو کا حتی یدعو کا فی ہے پھر تینوں چک کے لے جان گے تے تیرا جنازہ پڑھ کے پھر قبر دے وچ لیا کے رکھ دین گے تے اس ویلے پھر تو کی محسوس کریں گا جدوں تیری قبر بند ہو جاوے گی وعلیک التراب تیری قبر بند کر کے اتے مٹی پا چھڈن گے اس ویلے کی تیرے نال بنے گی لپی بکی اے مٹی باندے تے کر دے ڈیر اچھیرا منگ دعائی کرانو یادے تے پرد کے باندے نہیں پھیرا جدو تیرے کنبے قبیلے والے تیری قبر تے مٹی ڈال کے تیری قبر بند کر کے آ جان گے سمن صرفو عنک اتاکا فتانا القبر منکر و نکیر جدو تیرے سارے سجن بیلی تینوں قبر وچ دفنا کے مٹی پا کے واپس آ جان گے اس ویلے تو قبر وچ اکیلا ہوئے گا اس ویلے جدو منکر تے نکیر آ جان گے ایسے منکر تے نکیر تیرے نال آ کے بحث کرن گے انہاں دیاں شکلاں بڑیاں ڈراؤنیاں ہون گیاں اصواتہما کالرعد القاصف انہاں دی آواز بڑی کڑکدار ہوے گی وابصارہما کالبرق الخاطف انہاں دیاں اکھاں چمکیلیاں ہون گیاں جویں بجلی گوند دیے جویں بجلی دی چمکاہٹ ہوندی ہے اسی طرح انہاں دیاں اکھاں دے وچوں لاٹاں نکل دیاں ہون گیاں سفید رنگ دیاں
یجران اشعارہما انہاں دے لمبے لمبے والے ہونگے شکلاں ڈراؤنیاں ہونگیاں یبحثان القبر بانیابہما فتلتلاک وترتراک کیف بک عند ذالک یا عمر اے عمر اگر تیرے نال آ کے سوال کرنگے جدوں انہاں تیرے نال سختی دے نال سوال کیتے او تیرے کولوں پوچھنگے من ربو کا من دینوں کا ما کنت تقول فی حق ھذا الرجل او تیرے کولوں جدوں سوال و جواب کرنگے انہاں نوں کی جواب دیویں گا تے کیویں جواب دیویں گا اس ویلے تو قائم رہ سکے گا کہ کوئی نہ اور حضرت فاروق اعظم کا جواب سننا میرا تو سب کچھ میرا نبی ہے حضرت فاروق اعظم بڑا ٹھنا کے عرض کردے نے سونیا میں منیا کہ انہاں دے واڑ کالے سیاہ تے لمبے لمبے ہونگے انہاں دے چہرے سیاہ ہونگے ڈراؤنیاں شکلاں ہونگیاں انہاں دے سوالات دے اندر بڑا جبر تے تشدد ہوے گا سختی دے نال پیش آونگے پر سونیا ایک گل دا جواب مینوں تسی دے دیو تے پھر میں جناب نو دس دینا میں انہاں نال کی کراں گا سونیا مینوں تسی ایک گل دا جواب دے دیو میرے آقا نے فرمایا کی عرض کردے نے سونیا وانا حالی حاضری سونیا جی میں آج میں اتنے کھلا کے تواڈے نال محبت پیا کرنا وا کیا میری یہ محبت دا ناتا ٹوٹے گا تے نہیں اے میری محبت والا تعلق تواڈے نال ختم تے نہیں آ جائے گا اے میری محبت والی نسبت قائم رہے گی میرے آقا نے فرمایا ہاں فاروق اے تیری میری محبت والا رشتہ اس ویلے بھی قائم تے دائم رہے گا اس ویلے بھی میری محبت تیرے سینے وچ آوے گی حضرت عمر فاروق کردے نے سونیا جیویں میں آج تواڈے نال پیار کرنا اج میرے سینے وچ تواڈی محبت موجود ہے جے اس ویلے بھی تواڈی آکھن دے اوتے تواڈی محبت میرے سینے وچ موجود ہوے گی اذا اکفی کا غما جتنے بھی ڈاٹے نے او تو یونگے میں کلا اونا دا مقابلہ کر لگاں گا میں اکیلا انہاں نو جواب دے واسطے کافیاں انا اکفی کا غما میں انہاں دوواں نو اکیلے ہی بھاریاں دوواں واسطے اکیلے ہی کافیاں میرے آقا نے فرمایا فاروق آخر وجہ تینوں کیڑا گل تے ناز ہے انہاں دا نام سن کے بڑے بڑے وڈے ترے جاندے نے فاروق تینوں کیڑی گل تے انہاں ناز ہے عرض کردے نے سونیا تواڈی محبت تے ناز ہے میں ساری زندگی چودھری بن کے نہیں رہا سونیا میں تیرے در دا کمی بن کے تیرے در دا منگتا بن کے اندر میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ سونیا جدوں میں اپنا تن من دھن تواڈے نام کر چھڑیا ہے پھر مینوں کیڑی گل دا خوف چڈے وی ڈاڈے نے تے لگے پھرن ہن کئی سال بیت گئے جناب فاروق اعظم دا انتقال ہو گیا جدوں انتقال ہو گیا چند دنوں تو بعد حضرت عبداللہ بن عمر دی خواب دے اندر آئے عبداللہ بن عمر نے عرض کی تھی ابا جی او کالے چہرے والے منکر نکیر آئے ہونگے انہاں نے تواڈے تو سختی دے نال سوال کیتے ہونگے تے تساں پھر کی جواب دیتا ہے حضرت جناب فاروق اعظم آکھن لگے بیٹے آئے
نے میری قبر وچ آئے نے بالکل انہاں دے لمبے لمبے وال سن انہاں دیاں اکھاں بڑیاں تیز سن انہاں نوں ویکھیاں ڈر لگدا سی پر میں ڈریا نہیں میں نبی پاک دی محبت اپنے سینے وچ لے کے آیا ہاں پتر میں ڈریا نہیں میں ذرا بھی پچھتایا نہیں میں گھبرایا نہیں ڈگمگایا نہیں ابا جی کی ہویا حضرت فاروق اعظم نے فرمایا بیٹے انہاں نے مینوں آ کے سوال کیتا ہے انہاں نے آکھیا بول تیرا رب کون ہے بول تیرا رب کون ہے اگوں فاروق بول کے کیا دینے جواب تے اے بندے ربی اللہ یا اللہ ربی میرا رب اللہ ہے لیکن فاروق دا جواب سن او منکر تے نکیر دینے بول اے بندے تیرا رب کون ہے فاروق دینے مینوں تسی دسو تواڈا رب کون مینوں تسی دسو تواڈا رب کون ہے انہاں کہا جی ساڈا رب تے اللہ ساڈا رب تے فاروق اعظم آکھن لگے پھر خیال کرو جیڑا رب تواڈا ہے وہی رب میرا ہے میرا کوئی رب وکھرا ہونا جس رب دی تسی عبادت کردے او دی میں عبادت کردا انہاں کہا اچھا جی انہاں کہا جی ما دینوں کا تیرا دین کی ہے فاروق اعظم فرمان لگے میرے دین دے بارے تسی پوچھ دیو تسی انج کرو میرے رب نو ہی جا کے پوچھو میرا دین کی ہے وہ ایک وچوں منکر نکیر نو یا نکیر منکر نو آکھن لگا یار اے بندہ کون ہے جیڑا سوال اسی پہ کرنے ہیں اے ساڑھے سوالاں دے اتے سانو ہی سوال کری ہوندا ہے آخر کون ہے ساڑھے اتے سوال کرن والا سانو جواب دین دی بجائے سانو سوال کر کے اپنے جواب سوالنا دے وچ پیا دین دے اے کون ہے دوسرا ساتھی اپنے پہلے ساتھی فرشتے نو آکھن لگا اور تینوں نہیں پتا ھذا عمر خلیفۃ رسول اللہ دے رسول دے خلیفہ جناب صدیق اکبر دے خلیفے نے اینا دا نام عمر ہے اور دوسرا آکھن لگا جے اے عمر ہے اور تیسرا سوال اسائیں دے تو نہیں کرنا جے اسی پوچھئے کہ اے نورانی صورت والے کون نے نبی پاک نے خود کہہ دینے اے میرا غلام عمر ہے اے دی گواہی مدینے والا یا پتا کر چھڑے گا حضرت جناب فاروق اعظم اپنی قبر دے وچ جا کے بھی اپنے مزار دے وچ جا کے بھی منکر تے نکیر نویاں دیون گے میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ وہ میری منزل وہ میری منزل بھی ہم سفر بھی وہ سامنے بھی پسے نظر بھی وہ مجھے دور سے پکارے اسی کی پرچھائی روح پر بھی وہ رنگ میرا وہ میری خوشبو وہ رنگ میرا وہ میری خوشبو میں اس کی مٹھی کا ایک جگنو وہ میرے اندر کی روشنی ہے میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ اچھا محبت دے انداز لینے ہون تے بندہ صحابہ تو اللہ اکبر کبیرہ ایک مرتبہ یتیم ایک آگیا حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بچ آکے عرض کردہ یا رسول اللہ
میرے باپ نے ترکے وچ جڑا مال چھوڑیا ہے او دے وچ میرے حصے وچ ایک باغ بھی ہے، او باغ دیاں ونڈیاں ہوئیاں نے تے رولا پیندا ہے۔ میں چاہیا کہ میں باؤنڈری لگا دیواں، میں دیوار کر دیواں تاکہ جڑے درخت میرے حصے دے نے او میرے حصے وچ رہن، باقی جڑے کنبے قبیلے دے نے او اپنے جویں مرضی کرن، پر میں دیوار کھچنا چاہنا۔ حضور نے فرمایا اچھی بات ہے، رولا جویں مکدا ہوئے مکانا چاہیے، تو رولا مکا دیوار کر لے۔ انہیں ان دیوار شروع کر لی اس یتیم نوجوان نے۔ جدو دیوار انہیں شروع کی تھی تے رستے وچ ایک درخت آ گیا، او درخت او دے حصے دا نہیں سی بلکہ او دے ہمسائے دا سی، او دے کسے رشتہ دار دا، شریکہ برادری کہہ لو، جڑے کوئی ترکے ترکے وچ ورثے وچ ملیا سی۔ او کھجور دا رخ او دا نہیں سی بلکہ کسے ہور دا سی۔ ہن او دا دل سی کہ میں دیوار سیدھی کھچاں، او دوسرے نال دے بیلی دا رخ او دی دیوار دے وچ ہوندا سی۔ او سکھا بھی کرما لیا ایدیاں صورتاں نے دو، یا تے مینوں تحفہ دے چھڈ، یہ تحفہ نہیں دینا ایدی قیمت وصول کر لے تاکہ میں سیدھی دیوار لیا کہ اینجے ونگ جو پانا ہے، ونگ نہ پاواں، میں سیدھی دیوار کھچ لواں تے میں اے تیرے تو درخت مل خرید لینا، یا من تحفہ کر دے یا مینو مل دے دے۔ او سکھے میں سارے جہان نو دے چھٹاں گا پر تینوں نہیں دینا۔ کو برادری شرادری والا معاملہ ہوئے گا، شریکہ شروکہ، او سکھے میں تینوں نہیں دینا، جو بھی ہو جائے میں تینوں نہیں دینا۔ او بڑا پریشان، اس بتیرے ترلے کی تے او سکھے منہ منگے پیسے مانگ لے تو 2 گنا 3 گنا پیسے لے لے، مگر درخت مینوں دے دے، پر نہ بنیا۔ او سوچیا کہ میں یہ معاملہ نبی پاک دی بارگاہ وچ پیش کراں۔ ان اس واقعے دی وچوں بہت بڑے مسائل حل ہونے نے معاشرتی طور تے۔ اجڑے اسی ایویں ایک دوجے نال منہ ونگا کر لینے نا، وہ ایتھو بڑے سانو رہنمائی ملے گی۔ ایویں منہ ونگا نہیں کرنا چاہیے، اگر حق تے ہوئے تے پھر کرنا چاہیے، ورنہ نہیں کرنا چاہیے۔ اون دا حق سی او درخت، او دا دل کرے او ویچے، نہیں دل کرتا نہ ویچے، کسی دا کوئی زور ہے؟ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جا کے عرض کی تھی یا رسول اللہ، انہوں آکھو یا او تحفہ دے چھڑے جے، تحفہ نہیں تے پیسے لے لے۔ حضور نے فرمایا گل تے تیری جائز ہے، ٹھیک ہے، دوویں گلاں تو ٹھیک کیتیاں نے، چلو انہوں بلا لی نے، اسی کو او دی جائیداد دے مالک نہیں ہیں، مشوری دینے تو دینے ہیں، سفارش کرنے ہیں۔ حضور نے فرمایا میاں دیوار سیدھی ہوندی ہے پئی تے ہون دے، او جڑا ونگ پیندا ہے تیری وجہ تو پیندا پیا، تو یا تے درخت اینوں تحفے دے طور تے دے چھڑ، یتیم بچہ ہے، جے تحفہ نہیں دینا تے او تینوں پیسے ادا کردا ہے تو پیسے لے لے۔ وہ آکھن لگا یا رسول اللہ شریعت دے بارے کی آکھدی ہے؟ حضور نے فرمایا شریعت دے بارے اے آندی ہے کہ تو او دا مالک اور مختار، تینوں مکمل اختیار حاصل ہے، کوئی بھی ہوئے خواہ میں ہی کیوں نہ ہوں، تیرا دل مننے تے دے سکنا ہے، نہیں مندہ تے نہ دے۔ او سکھے یا رسول اللہ پھر میں نہیں دے دینا، اور صحابی رسول نے میں تے بھی لفظ نہیں بولنا، میں نہیں دینا۔ اور نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر تو اس یتیم نو اے رخ دے چھڑے نا، قیمت بھی وصول کر لے، میں محمد تیرے نال وعدہ کرنا قیامت والے دن تینوں جنت وچوں کھجور کا رخ لے کے دیواں گا۔ او سا کیا یا رسول اللہ میں وعدہ کر لے، اپنے آپ نے قسم پائی ہے میں نہیں دینا۔ حضور نے فرمایا میاں تیری اپنی مرضی، اساں تے تیرے اتے کرم بھی بڑے کر چھڈے نے،
مہربانیاں بھی تیریاں کون تیری اپنی قسمت تو نہ مننے تے ساڈا ٹل کوئی نہیں چونکہ تو مالک ہے. یہ تو پتہ لگا کہ مالک نو اے اختیار حاصل ہے. سانو ہے منہ ونگے کرنے چاہیے نہیں. جدو نبی پاک او دے نال مطلب آپ صلی اللہ علیہ وسلم ناراض نہیں ہوئے تے اسی کیڑے باغ دی مولی ہیں. نبی پاک نے اپنے چہرے تے ذرا بھی ملال نہیں لیندا. ہاں اگلی ہن گل سنو. ان صحابہ دے وچ جڑی مجلس یا میٹنگ ہی سی نا ان وچ ایک صحابی سن انہاں دا نام ہے ابو الدحداح. ابو الدحداح اے ابو الدحداح جڑے نے نا انہاں نے عرض کی تھی یا رسول اللہ جے کوئی ہور بندہ اے دے درخت نو خرید کے ایندے تو خرید کے اس نوجوان یتیم نو تحفے دے طور تے دے چھڑے کیا اونوں بھی جنت وچ رخ مل جائے گا؟ چلو اے دی قسمت وچ نہ صحیح کسی اور غریب دی قسمت وچ رخ آ سکدا ہے. حضور نے فرمایا آ سکدا ہے مل سکتا ہے جیڑا اس رخ نو خریدے تے اس نوجوان نو ہبہ کر دے تحفے دے طور تے دے چھڈے میں انہوں قیامت والے دن جنتی درخت لے کے دیواں گا. ابو الدحداح حضور صلی اللہ علیہ وسلم دے کانے جا کے سرگوشی کر دینے یا رسول اللہ پھر میں امیدوار ہیں میں پھر خریدن لگا دے. حضور نے فرمایا تو خریدنا کی ہے میں بھی ادھر کے سفارش کی تھی وہ ذرا نہیں ٹاس تو مس نہیں گیا تم کی میں انہوں خریدیں گا. عرض کی تھی یا رسول اللہ پس آپ دعا فرماؤ نظر کرم فرماؤ ویکھیا جی میں انہوں کیویں کر کے کلانچو باندھا تے کیویں ایندے تو میں رخ خرید دا ویکھیا جی میں کیویں خرید دا. میرے کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا چل جا کے گل کر. ابو الدحداح اٹھ کے کھڑے ہو گئے آکھن لگے لوگو مدینے دے اندر میرا ایک باغ 600 درختاں دی تعداد دے اندر 600 کھجوراں دے درخت نے. مدینے دے صحابی آکھن لگے ہاں اسا اچھی طرح جاننے ہاں. او صحابی نو آکھن لگا میاں تو بھی جاننے او بھی آکھن لگا ہاں میں اچھی طرح جاننا. جنوں چار چفیرے چار دیواری بہترین ہوئی ہے کوئی بندہ ٹپ کے اندر جا نہیں سکدا بہترین سیکیورٹی نظام بھی ہے. مینوں اے بھی پتہ ہے کہ تیرا اس باغ دے اندر محل بھی ہے صرف باغ ہی نہیں باغ دے اندر تیرا محل بھی ہے تیری رہائش بھی ہے اور اوتھے ایک میٹھے پانی دا کنواں بھی ہے. بہترین باغات نے بہترین کھجوراں نے تقریباً 600 درخت نے کھجوراں دے. جدوں پھل لگدا ہے ساریاں تاجراں دیاں نظراں تیرے باغ والی ہوندیاں نے کیونکہ تیرے باغ دیاں کھجوراں بڑیاں لذیذ ہوندیاں نے. ابو الدحداح آکھن لگے اگر میں تینوں آکھاں او درخت اکیلا مینوں دے دے اے سارا باغ تو لے لے. اے 600 درخت میں تینوں دینا وا اس باؤنڈری دے اندر اس دیوار دے اندر چار دیواری دے اندر 600 بوٹے لگے نے. اے چار دیواری بھی تیری 600 رخ بھی تیرا اے سارا باغ تیرا او دے وچ جڑا محل ہے او بھی تیرا میٹھا پانی والا کنواں بھی تیرا. ہن جناب والا اس صحابی دیاں رالاں ڈیکھن لگ پیاں نبی اکرم صلی اللہ علیہ وسلم ول تکھن لگ پیا یعنی اکھاں دے نال عرض کردا ہے کیا اے گل ٹھیک ہے کتھے میرا اکلوتا درخت تے کتھے 600 کھجوراں دے درخت اے ایک رخ دے بدلے مینوں 600 درخت پیا دیندا ہے نالے محل تے کنواں چار دیواری بھی پیا دیندا ہے. میرے آقا نے فرمایا اے میرے نال گل کر کے گیا ہے انہیں میرے نال بھی گل کیتی ہے اس گل تے تیار ہے اور درخت اگر تو اینو دے دے چار دیواری دے اندر جو کچھ بھی موجود ہے یہ سارا کچھ تینوں دین واسطے تیار ہے. آکھن لگا یا رسول اللہ اگر مینوں ایک قبضہ نہ دے تے پھر میرے آقا نے فرمایا
ضامن میں بڑھا گا گواہ اے سارے صحابی بنن گے یہ کی جرت اے گل کر کے پیچھے آ جائے آکھن لگا جی مینوں اے سودا منظور ہے میں او درخت اینو دیتا 6-7 درخت ہن میرے آ گئے 4 دیواری بھی میری آ گئی محل بھی میرا آ گیا میٹھا کنواں بھی میرا آ گیا ابو دہدا آکھن لگے یا رسول اللہ میں 3 واری اعلان کرنا مینوں اے سودا منظور ہے مینوں اے تجارت منظور ہے سونیا مینوں اے سودا منظور ہے یہ بھی 3 واری اعلان کرے کہ میں اینو درخت دیتا ہن اج تو بعد میری ملکیت نہیں ابو دہدا دی ملکیت ہے انہیں 3 واری آکھیا اج تو بعد میری ملکیت نہیں ابو دہدا دی ملکیت ہے ابو دہدا دی ملکیت ہے ابو دہدا دی ملکیت ہے اے جتھے چاہے دے سکدا ہے خود رکھنا چاہے دی رکھ سکدا ہے یہ تے جناب والا سودا ہو گیا تجارت آ گئی میرے کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا صحابی ابو دہدا نبی دے قدماں وچ ڈگ پے جدوں اٹھے تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں وچ موٹے موٹے آنسو نے صحابہ کرام دیاں چیخاں نکل گئیاں صحابہ کرام دی اکھاں وچ آنسو جاری رہے دیکھو ابو دہدا نے کتنا عجیب سودا کیتا ہے 6-7 درختاں دے بدلے انہیں صرف ایک درخت لیا ہے اٹھ کے کھڑیا کی عرض کردے نے سونیا ہن میرے اتے اے بوٹا بھی حرام ہے اے اکیلا درخت بھی حرام ہے سونیا میں تونوں گواہ بنا کے اس یتیم نوجوان نو اے بوٹا ہیبا پیا کرنا میں انہوں تحفہ پیا دینا میرے کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دیا اکھاں وچ آنسو میرے آقا نے اپنے صحابی نو سینے نال لا لیا سینے نال لا کے متھا چوم کے صحابی جدو پیچھے ہٹ کے کھلا گیا صحابی ابو دہدا عرض کردے نے سونیا ہن او جنتی بوٹا کیا میرے نامے لگ گئے کہ کوئی نہ کیا میں اودا مالک بن گیا کہ کوئی نہ اس جنتی درخت دا میں مالک بن گیا کہ کوئی نہ کیا انہیں جنتی درخت میرا ہے میرے آقا نے فرمایا نہیں صحابہ دیاں آہیں نکل گئیاں انہیں محل بھی دیتے انہیں 600 درخت بھی دیتے نے انہیں پانی دا کنواں بھی دیتا ہے انہیں جائیداد بھی دیتی ایک روک لیا او بھی کوڑ نہیں رکھیا او بھی اگاں دے چھڑے تے نبی پہ فرماؤ دے نے تو اجے مالک نہیں بنیا حضرت ابو دہدا دیاں اکھاں وچ آنسو آئے گئے عرض کردے نے سونیا کوئی گل نہیں میرے سونیا من مونیا میرا دل بدل تیرے واسطے میرے سونیا من مونیا مل کے پڑھو میرے سونیا اے میرا دل بدل تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میرا غر سخن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میری سوچ وچ اے میرا ہر سخن تیرے واسطے میرے سونیا من اونچی بولیے میرے سونیا میرا دل بدل تیرے واسطے میرے سونیا
سونیا کی آیا جے میں اس درخت دا مالک نہیں بن سکیا تے کی آیا میرا چین تو بے قرار تو میری آبرو بے وقار تو میرا چین تو میرا چین تو بے قرار تو میری آبرو بے وقار تو تیرے دشمنا نال دشمنی میرا ہر سجن تیرے واسطے میں تیرا تیرے دشمنا نال دشمنی گواہ بنا کے مسجد نو نبی پاک نو عرض کرو سونیا تیرے دشمنا نال اچھی بولو تیرے دشمنا نال دشمنی تیرے دشمنا نال دشمنی تے میرا ہر سجن تیرے واسطے میرے سونیا من مانیا میرے سونیا من مانیا سونیا کیا میں اس جنتی درخت دا مالک بن گیا کہ کوئی نہ میرے آقا نے فرمایا کوئی نہ صحابہ دیاں چیخاں نکل گئیاں لیکن ابو طاہدہ اپنے قدمات ثابت نے ذرا بھی گھبرائے نہیں اجے میرے نبی نے فرمایا کوئی نہ تھوڑی دیر تو بعد میرے نبی دے لباں دے اندر مسکراہٹ آ گئی جس کی تسکی سے روتے ہوئے اس تبسم کی عادت پہ لا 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 سارے پڑھو اس تبسم کی عادت پہ لاکھوں سلام اس تبسم کی عادت پہ جنہوں نہیں ہوتا انہوں ہی معافی جڑا نہیں پڑھ سکتا انہوں بھی معافی جنہوں اللہ زبان نہیں دیتی انہوں بھی معافی مگر میں دعا کراں گا یا اللہ جنہوں نہیں آتا انہوں حفظ کرن دی توفیق عطا کر جڑے نہیں بول سکتے انہوں بولن دی توفیق عطا کر جنہ دی زبان کوئی نہیں گونگے نے اللہ اس سلام سے صدقے انہوں زبان عطا کر مل کے عرض کرو جس کی تسکی سے روتے ہوئے ہنس پڑے اس تبسم کی عادت پہ سلام اس تبسم کی عادت پہ کو سلام مصطفیٰ جان رحمت سلام شمع بز میں ہدایت پہ جدو میرے نبی نے فرمایا تو جنتی درخت دا مالک نہیں بنیا تو جنتی درخت دا مالک نہیں بنیا تجھے
سیابہ دیا دیگاں نکل گئیاں چیخاں نکل گئیاں انہیں 601 درخت بھی دیتا ہے جنت اندر ایک رخ دا مالک بھی نہیں بن سکیا میرے نبی مسکرائے میرے آقا نے فرمایا سیابہ اصل بات ہے جنتی ایک رخ دا مالک نہیں بنیا کیونکہ اللہ نے وعدہ کیتا سی میرے میرے محبوب جیڑا اس رخ نو آزاد کرے گا جیڑا اس رخ نو آزاد کرے گا انہوں میں ایک رخ دیواں گا چونکہ انہیں ایک رخ نہیں دیتا انہیں یہ بھی رخ دیتا ہے ادھر 600 رخ بھی دیتے ہیں انہیں پورا باغ دے چھڑیا ہے انہیں دی جزا اللہ نے جنت دی اندر صرف ایک درخت نہیں رکھیا اللہ نے اے دے کھاتے وچ کئی باغ لکھ چھڑے نے اگر میں گنن لگ پاواں میں اے دے باغ دے درختاں نو ہن نہیں گن سکدا میں اے دے باغ دی گنتی نہیں کر سکدا اللہ نے اینو اینے کو باغات دی اندر اینے کو درخت عطا کر چھڑے نے صحابہ بے حد تے بے حساب عطا کر چھڑے نے حضرت جناب ابو طہدہ نبی دے قدماں نو چومن لگ پے صحابہ کردے نے سونیا جڑا اللہ نے اینو باغات دیتے نے جڑے انہیں اللہ نے درخت دیتے نے وہ کیسے نے میرے آقا نے فرمایا تعریف تو بارے انہاں دی تعریف ممکن ہی نہیں انہیں کو پھل لگے نے پھل دے نال لگے ہوئے نے پھل دے نال بھرپور درخت نے جدوں میرے آقا بار بار گل کر دے نے کہ انہاں دی تعریف ممکن ہی نہیں انہیں سونے جنت جی دے باغ نے کہ تعریف ممکن نہیں صحابہ فرما دے نے ان ہر ایک دی خواہش ہے کاش میں کدی ابو طہدہ آندا میں ابو طہدہ آندا مدینے والے دی بارگاہ دی اندر میں اے باغ پیش کر کے مدینے والے کولوں جنتاں دے باغ مل خرید لیندا میرے کریمہ کا امام الانبیاء آپ تو حضرت جناب ابو طہدہ نے اجازت طلب کی تھی عرض کردنے سونیا منو چاہی بڑا جا اجازت میں اپنے بیوی بچیاں نو جا کے دسا ابو طہدہ دوڑن لگ پہ اپنے باغ وچ داخل آ گئے باغ وچ جی میں داخل ہوئے آکھن لگے نوکرو او باغ دی راکھی کرنے والی آج باغ چھوڑ دے وہ ہن ساڈا باغ تے قبضہ نہیں رہا گھر دے قریب گئے تے اچھی آواز کسن لگ پے میری بیوی جلدی باہر آ جا بچیاں نو لے کے باہر آ جا بچیاں نو لے کے باہر نکلا ہن ساڈی اسے اے محل حرام آ گیا کسے اور جگہ تے جا کے ڈیرے ڈالیں گے پاک تینت بچیاں نو باہر لے کے بیوی نکلی آکھن لگی ابو طہدہ آخر کی ماجرا ہے تو یکدم سارے مالیاں نوی چھٹی کرا دی تھی تے آنے ساڑھا ایتھی ان رہنا محال اسی ایتھے نہیں رہ سکتے کل کی ہے آکھن لگے میں سودا کر کے آیا میں سارا باغ بیچ دیتا میں 4 دیواری دے اندر جو بھی چیز آتی ہے میں بیچ دیتی ہے بیوی نے آکیا کہ میں کر کے بیچی آکھن لگا اینج کر کے درخت خریدیا تے 600 درخت بدلے بیچ دیتا وہ بھی درخت اللہ دی رسول دی رضا دی خاطر میں درخت کسے اور نو دے دیتا کرما والی ہے تو دستے سی میں کدرے گھاٹے دا سودا سے نہیں کر کے آ گیا بی بی اپنے شوہر دے ہتھوں نو چوم کے آندی ہے ابو طہدہ میں تیرا کی میں شکریہ ادا کرا تو گھاٹے دا سورا کر کے نہیں آیا تو
خسارے دا سودا کر کے نہیں آیا، تو تے بڑے فائدے دا سودا کر کے آیا ہے، تو تے بڑے خسارے دا خسارے دا نہیں بلکہ بڑے فائدے دا سودا کر کے آئے ہیں۔ بیوی نے آکھیا تو بڑے فائدے دا سودا کر کے آئے ہیں میرے شوہر، تو تے 600 درختاں دا سودا کر کے آئے ہیں، اگر میرے ہاں 600 درخت نہ اترے 600 باغ آتے، ہر باغ دے اندر 600 بوٹے آتے، مدینے والے دی بارگاہ دے اندر میں 600 درخت نہیں، میں تے 600 باغ دے کے سونے دی مرضی حاصل کر لیندی۔ میرا تو سب کچھ میرا نبی ہے، میرا تو سب کچھ میرا نبی ہے، میرا تو سب کچھ ہے، میرا تو سب کچھ میرا نبی ہے، میرا تو سب کچھ۔ بلال حبشی نو اینٹا روڑے تے وڑے مار کے آندے نے محمد نو چھوڑ دے، اسی تیرے بن جانے آ۔ بلال حبشی دا بھی اعلان، میرا تو سب کچھ میرا نبی ہے، میرا تو سب کچھ۔ چند مرتبہ اونچی بولا، میرا تو سب کچھ میرا۔ حضرت جناب صدیق اکبر گھر گئے، جا کے سارا کچھ لے کے مدینے والے دی بارگاہ وچ آ گئے، اپنے بیڑے بھی اتارے تے مدینے والے دے قدماں وچ رکھ دتے۔ مدینے دے تاجدار نے فرمایا صدیق کوئی کر شے چھوڑ کے آئے ہیں یا کہ کوئی نہ؟ عرض کر دے سونے اللہ دے رسول دی محبت چھوڑ کے آیا، میرا تو سب کچھ میرا تو سب کچھ میرا نبی ہے، میرا تو سب کچھ۔ سمیہ بنت خیاط کو ابو جہل نے دو اونٹ منگوا کے ایک رسی ایک لت نال باندھ کے دوسری دے نال باندھ کے سجے والا اونٹ سجے نو کھچ لے، کھبے والا اونٹ کھبے نو کھچوا لے تے حضرت جناب سمیہ بنت خیاط دیاں لتاں دے وچوں دو ٹکڑے پیا کروا دے۔ جناب سمیہ نو بول کے بکواس کر لے، سمیہ ہن بھی اپنے نبی دا نام لوے گی کہ چھوڑے گی؟ حضرت سمیہ حوصلے یہ نعرہ بیاں مار دیا سن، دنیا دے کتے تو میرے جسم دے 100 ٹکڑے پیا کروانے، اگر تو 2000 ٹکڑے کروا لے پھر بھی اگلی بولتی روانگی، میرا تو سب کچھ میرا نبی ہے، میرا تو سب کچھ میرا تو سب کچھ میرا نبی ہے، میرا تو 10ویں محرم والے دن یزیدی دے کوفی آکھن لگے حسین اگر تو یزید دے پاس آ جاویں گا تینوں دنیا دے نال تول دیواں گے، تینوں چاندی دے نال تول دیواں گے، تینوں سونے دے نال تول دیواں گے، مول پہ جان گے۔ لیکن حسین نے بھی فرمایا پتر جان دینے دے جان، اگر میرے بھتیجے شہید دینے دے پہ آون میرا سر کٹ کے دی نوک تے چڑھ دے تے چڑھ جاوے، پر میرا تو سب کچھ میرا تو سب کچھ میرا نبی ہے، میرا تو سب کچھ میرا اونچی بول گج کے میرا تو سب کچھ پورے 90 سال پیچھے جائیے، پورے 90 سال پیچھے جائیے، 31 اکتوبر 1929 غازی وزیر شہید رحمت اللہ علیہ میاں بالی جیل دے اندر پھانسی چڑھایا گیا۔ انگریز آگے آکھن لگا المدیر آج بھی اپنے نبی کا دامن چھوڑ دے، اسی تینوں تیری زندگی لوٹا دے مانگے۔ حضرت غازی المدیر نے پھندے نو چم کے فرمایا انگریز پوچھا بند کری، تینوں پتا نہیں میں
سب کچھ ہاتھ چوک کے آخری باری پڑھو میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ میرا ہے میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ ایمان والے دا نہ رہیے میرا تو سب کچھ میرا نبی ہے میرا تو سب کچھ میرا نبی ہے اے جڑے نبی پاک دا ذکر کرن تو ایویں ڈردے نے انہاں دا سب کچھ نہیں کچھ نبی ہے پر سانو اللہ نے شان دیتی ہے ساڈا کچھ نہیں ساڈا سب کچھ مدینے دا تاجدار ہے مدینے دا تاجدار ساڈی اس محبت نو قبول فرما لے وما علیہ الا البلاغ المبین